اے دنیا دے مال متا کٹھے کرنے نہیں، اے دنیا دیاں عیش پرستیاں عیش و عشرت دے سامان کٹھے کرنا میری سنت تے میرا طریقہ نہیں۔ ہاں جس وقت اللہ دے پیغمبر نے یہ مطالبہ رکھے اپنی ازواج مطہرات دے سامنے، انہاں دیاں اگے کولوں زیادہ اور چیخاں نکلن لگ گئیاں۔ اللہ دے پیغمبر نے فرمایا ان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ جے مینوں تساں راضی کرنا چاہندیاں ہو، جے میرے کٹھے رہنا چاہندیاں ہو، اللہ اور اللہ دے رسول دی جے رضا تساں چاہندیاں ہو، پھر دنیا نو چھوڑنا تھوڑا کم ہے۔ اللہ عرش برین دے اندر